الحمد لله وحده وكفى والصلاة والسلام على سيد الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. قال الله تبارك وتعالى في مقام آخر: إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. وقال النبي صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم فبأيهم اقتديتم اهتديتم. وقال النبي صلى الله عليه وسلم: الحسن والحسين سيدا شباب أهل الجنة. صدق الله وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. ہم فخر سے کہتے ہیں کہ ہمارے ہیں صحابہ، ہم فخر سے کہتے ہیں کہ ہمارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ. اور وہ چاند جو روشن ہوا بطحا کے افق پر، اس چاند کے تابند ستارے ہیں صحابہ. شب کو راہ ملتی ہے تاروں سے، شب کو راہ ملتی ہے تاروں سے، اور ہدایت نبی کے یاروں سے. نہ نازی کی ضرورت ہے نہ نیازی کی ضرورت ہے، نہ نازی کی ضرورت ہے نہ نیازی کی ضرورت ہے. میدان جنگ میں مردان غازی کی ضرورت ہے. اور آواز آتی ہے کربلا کے ذرہ ذرہ سے کہ حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے. کہہ دو غم حسین منانے والوں کو
کہ مومن کبھی شہداء کا ماتم نہیں کرتے. کہہ دو غم حسین منانے والوں کو کہ مومن کبھی شہداء کا ماتم نہیں کرتے. ہے عشق اپنی جان سے زیادہ آل رسول سے، مگر یوں سر عام ہم ان کا تماشا نہیں کرتے. روئے وہ جو منکر ہیں شہادت حسین کے، ارے ہم تو زندہ و جاوید کا ماتم نہیں کرتے. یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم والحبیب الذی ترجى شفاعته لكل حول من الاحوال مقتحم. سارے حضرات ایک دفعہ محبت دے نال انتہائی پیار دے نال درود شریف پڑھو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. میرے انتہائی قابل عزت احترام محترم بزرگوں، دوستوں، نوجوان بھائیوں، اللہ تبارک و تعالی مالک کائنات، خالق ارض و سما کا عظیم احسان ہے جس پروردگار عالم نے دین دی نسبت نال اساں سارے اپنے گھر دے اندر جمع فرمایا اور اپنے پیارے دین دی گل بات سنان اور سنن دی توفیق عطا فرمائی. دعا ہے پروردگار عالم اساں سارے اپنے دین دے نال سچی محبت نصیب فرمائے، اپنے پیغمبر دی تابعداری نصیب فرمائے، صحابہ اور اہل بیت دی یاری نصیب فرمائے. میرے قابل احترام بزرگوں اور دوستوں، محرم الحرام کا مہینہ ہے اور یقیناً تساں حضرات یہ گل جانتے ہو کہ اس محرم الحرام کے مہینے دے اندر کچھ ایسے واقعات رونما ہوئے جنہ کا تذکرہ یقیناً مسلمان واسطے ایمان دی تازگی دا باعث ہے. الحمدللہ اسی اہل سنت والجماعت ہاں. اسی کون ہیں بھائی؟ اہل سنت والجماعت. پروگرام غالباً ظہر دے وقت شروع ہویا اور کوئی اتنا لمبا ٹائم نہیں گزریا اور تھوڑی دیر تو بعد انشاءاللہ ختم بھی ہو جائے گا. اگر تساں حضرات تھکے بھی بیٹھے ہو تو پھر بھی تھوڑا تھوڑا اگر میرے نال بول سو تو انشاءاللہ میں اپنی گل آسانی دے نال سمجھا گی تساں اور تساں انشاءاللہ میری گل نو سمجھ سکو گے. اس واسطے اگر کوئی گل میری سمجھ آ جائے تھوڑا جہا تساں اگر مسکرا کے جواب دے دے سو تو مینو پتہ لگ جائے گا کہ بل کسر دے غیور مسلمانوں میری گل سمجھ آ گئی ہے. میرے قابل احترام بزرگوں اور دوستوں، میں عرض کر رہا اسی کون اہل سنت والجماعت. اور اہل سنت والجماعت کا سادہ جے امانہ ذہن نشین کر لو کہ اہل سنت والجماعت کس نو آکھدے نے. اہل سنت کا معنی ہے نبی والے. اہل سنت نبی والے، والجماعت صحابہ اور اہل بیت والے. کیا مطلب کہ اسی او لوگ ہاں جنہ دا گزارا نبی تو بغیر بھی نہیں
صحابہ اور اہل بیت تو بغیر بھی نہیں، نبی دی محبت بھی ساڈا ایمان ہے، صحابہ اور اہل بیت دی محبت بھی ساڈا ایمان ہے، بلکہ اہل سنت والجماعت دا عقیدہ اور نظریہ ہے کہ صحابہ اور اہل بیت دی شان ودے، سنیاں دا ایمان ودے۔ الحمدللہ صحابہ دی عظمت، اہل بیت دی عظمت میرے ایمان دا حصہ ہے کہ جنہ ہستیاں نے اپنی جاناں دے نذرانے پیش کر کے اپنا تن من دھن لٹا کے تیرے میرے واسطے رب دے دین دے پرچم نو بلند فرمایا، جنہاں نے قرآن کریم تیرے میرے تک پہنچایا، جنہاں نے پاک پیغمبر دا فرمان پہنچایا، یقیناً وہ لوگ سارے ایمان دا حصہ نے۔ اگر وہ لوگ نہ ہوندے شاید آج ایمان دیاں بہاراں سانو نصیب نہ ہوندیاں۔ میرے قابل احترام بزرگوں اور دوستو، سادہ اہل سنت والجماعت دا عقیدہ ایمان اور نظریہ ہے نبی دے صحابہ بھی شان والے، نبی دے اہل بیت بھی، بولو نبی دے صحابہ بھی شان والے، نبی دے اہل بیت بھی شان والے۔ یار وقت بڑا مختصر ہے، ایک دفعہ محبت دے نال درود شریف پڑھ لو، اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم وصلی علیہ۔ جنہ ساتھیاں نے جتنی زیادہ محبت دے نال سونے نبی دی ذات دے درود شریف پڑھا اتنا زیادہ میرے قریب آ جاؤ ماشاءاللہ، تاکہ تھوڑی جی مختصر جا وقت ہے، تھوڑی جی گفتگو ہونی ہے، رل مل کے کریے، ذکر خدا ہوئے، ذکر مصطفیٰ ہوئے، ذکر صحابہ ہوئے، ذکر اہل بیت ہوئے تو مسلمان رل مل کے کرن، میرا ایمان ہے رب دی رحمت برسے گی، اور جب رب دی رحمت دا ایک قطرہ بھی مل گیا تو بیڑا پار ہو جائے گا۔ میرے قابل احترام بزرگوں اور دوستو، میں عرض کر رہی ہوں صحابہ بھی شان والے، اہل بیت بھی شان والے، نبی دے صحابہ بھی او عظیم ہستیاں نے جنہ دی عظمت رب دا قرآن بیان کرتا ہے، اہل بیت بھی او عظیم ہستیاں نے جنہ دے تذکرے رب دا قرآن بیان کرتا ہے۔ میرے قابل احترام بزرگوں اور دوستو، اس محرم الحرام دے مہینے دے اندر ایک عظیم واقعہ رونما ہویا جنہوں واقعہ کربلا آکھدے نے، اور واقعہ کربلا دی نسبت اس عظیم ہستی دے نال ہے جس نو نواسہ رسول آکھدے نے، جنہوں جگر گوشہ بطول آکھدے نے، جنہوں سیدہ زہرا دا پھل آکھدے نے، جنہوں سیدنا علی المرتضی دا لال آکھدے نے، جنہوں آمنہ دے لال دا نواسہ آکھدے نے، جنہا نام حضرت امام حسین ہے رضی اللہ تعالی عنہ۔ اس محرم دے مہینے دی 10 تاریخ نو آپ نے جام شہادت نوش فرمایا۔ میرے قابل احترام بزرگوں اور دوستو، اس محرم دی ابتدا دے اندر بھی ایک قربانی ہوئی، ایک شہادت ہوئی، جس شہادت نو حاصل کرن والا عظیم انسان ہوئے جنہوں مراد پیغمبر آکھدے نے، داماد حیدر آکھدے نے، اور 10 محرم نو جنہیں جام شہادت نوش کیتا انہوں سیدہ زہرا دا پھل آکھدے نے۔ سادہ ایمان ہے پہلی محرم نو جام شہادت نوش کرن والا حضرت علی دا داماد بھی شان والا، اور 10 محرم نو جام شہادت نوش کرن والا حضرت علی دا لخت جگر بھی شان والا۔ میرے قابل احترام بزرگوں اور دوستو، محرم وہ مہینہ ہے جڑا اپنی ایک تاریخ رکھتا ہے۔ شاہ عبد الحق محدث دہلوی رحمت اللہ علیہ نے بڑی عجیب بات لکھی ہے، فرمایا لوگوں محرم نو رب نے ہمیشہ تو حق اور باطل دے نکھیڑے دا مہینہ بنایا۔ محرم دے اندر بہت سارے ایسے واقعات ہوئے، ایک مارکہ، ایک طبقہ حق والا میدان دے اندر آیا، ایک طبقہ باطل دا میدان دے اندر آیا، اور رب نے ہمیشہ حق والے نو کامیاب فرمایا، باطل نو میرے رب نے ذلیل اور رسوا فرمایا۔ اور یہ ابتدا سیدنا آدم علیہ السلام کو ہوئی۔ میرے اور آپ دے والد، ساری انسانیت دے باپ حضرت آدم علیہ السلام جڑے ویلے دنیا دے اندر تشریف لے کے آئے نے،
اللہ دے سامنے التجاواں شروع کیتیاں نے میرے پروردگار شیطان دے آنکھے دے اندر ربا میرے کولوں بھول ہوئیے میں جنت نو چھوڑ کے دنیا دے اندر آ گیا وا اے میرے پروردگار ہن مینوں اس گل دا احساس ہے میرے رب میں التجا کردا وا اور وہ التجا ایسی فرمائیے جنہوں رب کائنات نے قرآن بنا دیتا ہے حضرت آدم علیہ السلام دی زبان پہ جاری ہویا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ حضرت آدم علیہ السلام التجا کر دینے میرے پروردگار میں اپنی جان پہ ظلم کر بیٹھا ہاں اے میرے پیارے اللہ اگر تو میں نو معاف نہ فرمایا ربا میں نو بڑا نقصان ہو جاوے گا رب کائنات نے فرمایا میرے پیغمبر میرے دروازے تے کوئی عام بندہ آ جاوے آ کے میں رب دے سامنے التجا کرے اپنی غلطی دا اعتراف کرے معافی منگن پہ جائے میں تے اعلان کر جاواں او میرے بندیا اگر تیری داڑھی دے اندر چٹے وال آ گئے نے تیرے چٹیاں والاں دے کولوں میں خدا بھی حیا کردا واں اے میرے پیغمبر اے میرے آدم میرے دروازے تے کوئی عام بندہ آ کے منگے میں انہوں بھی محروم نہیں کردا تو تے میرا نبی ہے تو تے میرا پیغمبر ہے اے میرے پیغمبر اج منگنا تیرا کم ہے معافی عطا کرنا میں رب کائنات دا کم ہے بلکہ دے غیور مسلمانوں اللہ دے پیغمبر نے منگیا رب کائنات نے اپنے پیغمبر دی توبہ قبول فرمائیے مورخین لکھ دینے لوگوں جس ویلے حضرت آدم علیہ السلام دی توبہ قبول ہوئیے محرم الحرام دا مہینہ ہے رب کائنات نے اپنے پیغمبر جناب آدم علیہ السلام نو کامیاب کر چھوڑیا حضرت آدم دا دشمن شیطان ناکام ہو گیا بڑا دل لایا بڑے زور لائے میں آدم نو جناب والا رب تو دور کر دیواں گا لیکن رب کائنات نے فرمایا جیڑا میرا بن جاوے جیڑا میرے نال تعلق جوڑ لوے میں انہوں تنہا چھوڑ دا میں انہوں تنہا چھوڑ دا نہیں ہاں میرے دروازے تے آتے صحیح نا میرے نال اپنا تعلق بناتے صحیح نا میں تینوں تنہا نہیں چھوڑاں گا میرے قابل احترام بزرگوں اور دوستو عرض کر رہے ہیں محرم دے مہینے دے اندر سب تو پہلا مارکا حضرت آدم علیہ السلام حق لے کے آئے نے شیطان مردود باطل دے پاسوں آیا ہے رب کائنات نے اپنے پیغمبر نو کامیابی عطا کیتیاں نے شیطان مردود ناکام ہو گیا ہے دوسرا مارکا عرض کر رہے ہیں حضرت نوح علیہ السلام دا زمانہ ہے حضرت نوح علیہ السلام رب دا پیغام لے کے آئے نے او لوگو پڑھ لو نا لا الہ الا اللہ اپنا عقیدہ بنا لو اللہ تو سوا معبود کوئی نہیں اللہ تو سوا مسجود کوئی نہیں اللہ تو سوا مشکل کشا کوئی نہیں اللہ تو سوا حاجت روا کوئی نہیں اے مخلوق ساری داتا خدا ہے جناب والا اللہ دے سارے نبیاں نے یہ سبق پکوایا لوگوں اپنا عقیدہ بنا لو مخلوق ساری داتا خدا ہے وہ ہر شے تے قادر تے مشکل کشا ہے حضرت نوح علیہ السلام اپنی امت نو اپنی قوم نو سبق پکوا رہے نے قوم والے آکھدے نے اے نوح سانو تیری گل سمجھ نہیں آئی اسی تے 5 تن دے منن والے ہاں 5 پت رکھے ہوئے سن قرآن کریم دے اندر جنہاں دا ذکر موجود ہے 5 بتاں دی عبادت کر دینے نوح علیہ السلام دی قوم آکھ دیے اے نوح اسی تے 5 تناں دے پجاریاں اسی ایک دے کیویں بن سکدے ہاں حضرت نوح علیہ السلام نے بڑا سمجھایا آؤ اپنے رب نو وحدہ لا شریک من لو اپنے رب نو ایک اللہ من لو ذات دے اندر بھی ایک صفات دے اندر بھی ایک آؤ اس رب دا بوا نہ بلو کہن لگے اللہ دے نبی سانو گل سمجھ نہیں آندی 950 سال اللہ دے پیغمبر نے یہ سبق پکوایا
کتنا عرصہ؟ 950 سال یہ سبق پکوایا، لیکن قوم نو گل سمجھ نہیں آئی۔ وقت بھی کہیں ویلے یا بہاول حق تے بیڑا دھک، یا سلطان کروڑی دے پترا دی جوڑی، ہور پاسے بوئے ہور نپلے، رب دا دروازہ چھوڑ لیا۔ رب کائنات نے اپنے پیغمبر نو فرمایا میرا پیغمبر اے ہن منن والے نہیں، انہاں دا علاج کرنا پوے گا۔ ربا انہاں دا کی علاج ہوئے گا؟ اے میرے پیغمبر ہن اس قوم دے اوتے میں اپنا عذاب بھیجاں گا۔ میرے پیغمبر جڑے تیرے منن والے نے، سنیا تیرے نال لگن والے نے، انہاں نو تے میں کامیاب کر دیواں گا، جڑے تیرے دشمن نے انہاں نو ناکام تے رسوا کر دیواں گا، ہمیشہ ہمیشہ واسطے ذلت انہاں دا مقدر بنا دیواں گا۔ رب کائنات نے فرمایا اے میرے پیغمبر ایک کشتی بنا، اس کشتی دے اندر آپ بھی سوار ہو جا، اپنے منن والیاں نو بھی کشتی دے اندر بٹھا لے۔ حضرت نوح علیہ السلام نے کشتی بنا لیے، خود بھی کشتی دے اندر سوار ہو گئے نے، اپنے منن والیاں نو بھی کشتی دے اندر بٹھا لے آئے۔ رب کائنات نے پانی نو حکم دیتا اے پانی آ ذرا چلنا، انہاں در در تے جھکن والیاں نو مزہ چکھا دینا۔ جناب والا پانی آیا اور دریاواں دے منہ ایسے کھلے، ایسا پانی برسے آسماناں تو، جناب والا پہاڑاں دیاں چوٹیاں تے بھی پانی پہنچ گیا، کوئی جگہ باقی نہیں جتھے پانی نہیں اپڑیا۔ حضرت نوح علیہ السلام کشتی دے اندر، آپ دے منن والے کشتی دے اندر، جناب والا رب نے کشتی نو حکم دیتا اے کشتی اے میرے منن والے نہیں، اے رب نو پکارن والے نہیں، انہاں دی زبان تے ہکو نعرہ ہے ایاک نعبد و ایاک نستعین۔ اے یا اللہ مدد پکارن والے نے، انہاں نو پانی نو حکم ہویا انہاں نو تیرا لے، کشتی نو حکم ہویا کشتی پانی تے ترنا شروع کر دے۔ معلوم ہویا لوگوں کشتیاں نو کنارے لاون والا کون ہے؟ بیڑیاں نو کنارے لاون والا کون ہے؟ مشکل کشائیاں تے حاجت روائیاں کرن والا کون ہے؟ بلکسر والے ہو مزہ نہیں آ رہا، جنہاں دا ایمان ہے وہ اتنا اچھی آواز نال بولو کہ جڑے باہر پھردے ہون انہاں نو بھی پتہ لگ جائے رب دے منن والے بیٹھے نے۔ کشتیاں نو کنارے لان والا کون ہے؟ بیڑے کنارے لان والا کون ہے؟ مشکلاں دے اندر پہنچن والا کون ہے؟ مشکلاں نو حل کرن والا کون ہے؟ جناب والا حاجت روائیاں کرن والا کون ہے؟ اللہ دے پیغمبر دی کشتی پانی تے تیر دی جا رہی ہے، رجب دے مہینے دے اندر کشتی نے تیرنا شروع کیتا ہے۔ 6 مہینے دا عرصہ گزر گیا، 6 مہینے پانی دے اوتے کشتی تیر دی رہی ہے۔ جناب والا رب نے حکم دیتا کشتی نو اے کشتی ہن میرا امتحان مک گیا ہے، ہن ذرا کنارے لگ جانا، جودی پہاڑ تے جا کے رک جانا، میں دنیا والیاں نو دس دیواں میرے منن والے کامیاب ہو گئے نے، میرے منن والیاں دے دشمن ناکام ہو گئے نے۔ کشتی کنارے لگ گئی، نوح علیہ السلام آپ دے منن والے رب نے انہوں کامیاب کر دیتا، پیغمبر دے دشمنوں نو رب نے نیست و نابود کر دیتا۔ علماء نے لکھیا مورخین نے کہ لوگوں جس مہینے دے اندر جناب نوح علیہ السلام دی کشتی کنارے لگی وہ محرم دا مہینہ ہے، اللہ نے پیغمبر دے دشمنوں نو ناکام فرمایا، محرم دا مہینہ ہے۔ حضرت موسیٰ علیہ السلام رب دا پیغام لے کے نکلے نے، فرعون مقابلے دے اندر آ گیا۔ پھر وہ وقت آیا رب کائنات نے فرمایا میرے پیغمبر اپنے منن والے انو نال لے کے دریا ول ٹر پے۔ میرا پیغمبر اللہ دے پیغمبر اپنے جانے سارا نو نال لے کے اپنے تابے داراں نو نال لے کے دریا والے راستے تے ٹرے نے۔ دشمن دی فوج پیچھے آ رہی ہے، جنابے والا دریا آ گیا، قوم آکھدی ہے موسیٰ ہن تے پھس گئے ہاں، اگے دریا دیاں موجاں نے
پیچھے دشمن دیاں فوجاں نے، ہن کی بنے گا؟ اللہ دے پیغمبر فرماتے نے میری قوم والے ہو، میں سچے مشکل کشا دا منن والا ہاں، میں سچے حاجت روا دا منن والا ہاں، مینوں پریشانیاں دی لوڑ کوئی نہیں، میں او دا بوا کھٹکاواں گا، اوہی پانی دے اندر راستے عطا کرن والا ہے۔ اللہ دے پیغمبر نے دعا کی تھی، اے میرے پروردگار، سارا منظر ربا تیرے سامنے موجود ہے۔ رب نے فرمایا میرے پیغمبر پریشان ہونے دی لوڑ کوئی نہیں، اس واسطے کہ میری شان ہے، ان اللہ علی کل شیء قدیر، میں ہر چیز تے قادر ہاں، ہر شے میری محتاج ہے، میں کسے دا محتاج نہیں ہاں۔ اے میرے پیغمبر میں پانی دے اندر راستے بناواں گا۔ رب نے پانی نو روک دیتا، پانی دے اندر راستے بن گئے۔ آ دوستا اللہ دا نبی پار جا رہا ہے، فرعون دا لشکر پیچھے آ گیا، رب نے اپنے پیغمبر نو پار کر دیتا، فرعون دے لشکر نو اسے دریا دے اندر غرق کر دیتا۔ مورخین لکھتے نے جناب موسیٰ دریا تو پار ہوئے، محرم دا مہینہ ہے، فرعون غرق دریا ہویا، محرم دا مہینہ ہے۔ اسی محرم دے مہینے دے اندر جڑا محرم شروع تو عظمتاں والا آ رہا ہے، اس محرم دے مہینے دے اندر واقعات اور بھی بڑے ہوئے نے، لیکن چونکہ وقت مختصر ہے اس واسطے میں تخصیص دے نال عرض کر رہے ہیں کہ اسی مہینے دے اندر رب کائنات نے اپنے پیغمبر دے نواسے حضرت زہرا دے جانی سیدنا علی المرتضیٰ دے پھل نو جامِ شہادت نصیب فرمایا۔ دو لشکر میدان دے اندر آئے، ایک لشکر دا نام حسینی لشکر ہے، ایک لشکر دا نام یزیدی لشکر ہے۔ میرے قابل احترام بزرگوں دے دوستو، رب کائنات نے فرمایا او میرے نبی دے نواسے آ، اس محرم دے اندر ہمیشہ تو دو طبقے آندے پہنے، ایک حق والا ہے ایک باطل والا ہے، گھبراون دی لوڑ کوئی نہیں۔ اے میرے نبی دے نواسے آ، میں تینوں کامیاب لشکر بناواں گا، سونیا ایسیاں کامیابیاں عطا کراں گا کہ قیامت تک تیرا نام زندہ کر دیواں گا، ایسیاں کامیابیاں دیواں گا، یزید دا نام گالی بنا دیواں گا، اور حسین تیرا نام میں کردار بنا دیواں گا، تیرے نام نو میں افکار بنا دیواں گا، تیرے نام نو میں قیامت تک زندہ کر دیواں گا۔ میرے قابل احترام بزرگوں اور دوستو، ایک کون حسین ہے؟ میرے نبی دا نواسا ہے، اے او حسین ہے، مدینہ طیبہ دے اندر سن 5 ہجری دے اندر جدی ولادت ہو رہی ہے، اما فاطمہ زہرا دی جھولی دے اندر حضرت علی دے گھر دے اندر رب کائنات اپنے نبی دے نواسے نو بھیج رہے نے، جڑے ویلے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت با سعادت ہوئی ہے، اما فاطمہ زہرا اپنی خادمہ نو آکھدیاں نے جلدی جا کے میرے ابا حضور نو پیغام دے، اے میرے ابا جی رب کائنات نے میری جھولی نو آباد فرمایا ہے، میری جھولی دے اندر ایک لال آیا ہے، میری جھولی دے اندر علی دا ایک پھل آیا ہے۔ جڑے ویلے خادمہ نبی پاک دے گھر گئی ہے، جا کے دسیا سونیا رب کائنات نے تہاڈی شہزادی سیدہ فاطمہ نو بیٹا عطا فرمایا ہے، بل کسر دے مسلمانوں میرے نبی نو اپنی بیٹی دے نال بھی بڑا پیار ہے، سیدہ فاطمہ دے نال بھی بڑا پیار ہے، اور اتنا پیار ہے میرے آقا فرمانے نے او میرے صحابیو، او میرے کلمہ پڑھن والے ہو، یاد رکھنا فاطمہ تو بضعۃ منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، میرے نبی فرمانے نے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، فاطمہ دے نال مینوں بڑا پیار ہے، فاطمہ دے نال مینوں بڑی محبت ہے۔ میرے قابل احترام بزرگوں اور دوستو، میرے پاک نبی نو پتہ لگیا اے آقا تہاڈا نواسا پیدا ہویا، میرے آقا جلدی
جلدی سیدہ فاطمہ دے گھر دے اندر آئے نے. میرے آقا نے فرمایا بیٹی فاطمہ جلدی کر میرا پھول مینوں وکھا دے, میرا سونا لال مینوں وکھا دے, میرا نواسا مینوں وکھا دے. قربان حسین میں تیری عظمت تو, قربان میں تیری شان تے تیرے مقام تو. سیدہ زہرا اٹھا کے لے آ رہی نے. لوگو میرے نبی نے اپنے رحمت والے ہتھاں تے پیر حسین نو اٹھا لیا, آقا نے اپنی جھولی دے اندر لٹا لیا. میرے آقا کدی رخساراں تے بوسے دیندے نے, کدی لباں تے بوسے دیندے نے, کدی میرے آقا پیشانی تے بوسے دیندے نے. میرے پیر حسین نو بوسے دے دے کے میرے آقا فرماندے نے بیٹی فاطمہ میرا حسین بڑا سونا ہے, میرا حسین بڑا سونا ہے. میرے قابل احترام بزرگوں اور دوستو, آقا پوچھتے نے بیٹی فاطمہ انہوں گھٹی کے دیتی ہے کہ ہلے دیونی ہے؟ اما فاطمہ عرض کر دیا نے یا رسول اللہ اے آپ تے انتظار ہے, آقا تہاڈی موجودگی دے اندر انہوں گھٹی ہور کون پاوے گا؟ دنیا والیاں دے بھی رواج ہوندا ہے کہندے گل بیٹا پیدا ہو جائے, لوگ آتے ہیں یار کسی نیک بندے کو گھٹی لواؤ, کسی چنگے بندے کو گھٹی لواؤ تاکہ دے چنگا اثر ہوئے. اور ہونا بھی انجے چاہیے کسی نیک بندے کو, کسی اللہ والے کو گھٹی لواؤ تاکہ دے پیٹ دے اندر پہلی خوراک اس بندے دے ہتھوں جاوے جہاں تعلق رب دے نال ہوئے. فرمایا کہ حضرت فاطمہ عرض کر دیا نے یا رسول اللہ آپ دا انتظار ہے. اے میرے پیارے آقا اپنے مبارک ہتھاں دے نال اپنے نواسے نو گھٹی لا دیو نا. میرے آقا نے فرمایا میری بیٹی فاطمہ میں اپنے لال نو اپنے ہتھاں دے نال نہیں اپنی زبان دے نال گھٹی دیواں گا. قربان جاواں حسین تیری عظمتاں تو, قربان جاواں تیرے مقام تو. میرے آقا نے اپنی مبارک زبان حضرت حسین دے منہ دے اندر پائیے. حضرت حسین میرے نبی دی زبان چوستے پے نے. لوگوں زبان کتنی آلہ ہے تے زبان چوسن والا بھی کتنا آلہ ہے. نبی پاک دی زبان ہے جڑا ساری کائنات دا سردار ہے تے جڑا چوسن والا ہے رب نے انہوں سارے جنتی جوانا دا سردار بنا چھوڑے آئے. حضرت حسین میرے نبی دی زبان چوستے پے نے. میرا تصور اللہ دے محبوب نے اپنی زبان مبارک حضرت حسین دے منہ دے اندر اس واسطے پائیے. میرے آقا فرماتے نے او میرے نواسیا اج رج رج کے اپنے نانے دی زبان چوس لے. سونیا تیرا نانا ہوئے جدے ہتھوں جنوں جامع کوثر ملے گا, جنوں جامع کوثر جنت دے اندر تیرے نانے دے ہتھوں ملے گا. ایک مرتبہ تیرے نانے دے ہتھوں جنے جامع کوثر پی لیا زندگی دے اندر پھر انہوں پیاس نہیں لگے گی. اے او ہتھ نے جنہ ہتھاں دے وچوں کوئی عام بندہ بھی جامع کوثر پیوے گا پھر کدیں انہوں پیاس نہیں لگے گی. سونے حسین آج اس شان والے نانے دی زبان چوس تاکہ کل کربلا دے میدان دے اندر اگر تینوں پیاسا رہنا پہ گیا, اگر تیرا پانی بند ہو گیا میرے نواسیا تینوں پیاس دیاں کمیاں محسوس نہ ہومن. اور میرا ایمان ہے جنہیں اپنے نانے دی زبان چوسیے وہ حسین کدی پیاسا رہ سکدا. بولو حسین کدی پیاسا رہ سکدا نہیں ہے نا. اس واسطے کہ میرے نبی دی زبان بڑی تاثیر والی ہے. جب میرے نبی دا ہاتھ تاثیر والا ہے تے نبی دی زبان کتنی تاثیر والی ہوئے گی. جناب والا میرے نبی نے گھٹی دیتی ہے. آپ نے حضرت علی نو بلایا, اے علی جی یا رسول اللہ میرے نواسے دا نام کی رکھنا ہے؟ حضرت علی فرمانے نے یا رسول اللہ میں جنگجو آدمی ہاں, میں بہادر آدمی ہاں, اس واسطے میرا دل کردا ہے میں دا نام حرب رکھ دے ماں. میرے آقا نے فرمایا نہیں نہیں علی میرا دل کردا ہے میں اپنے نواسے دا نام حسین رکھ دے ماں, میں اپنے نواسے دا نام حسین رکھ دے ماں. قربان جاواں میرے آقا نے نام حسین رکھیا. حضرت علی اور سیدہ فاطمہ فرما دے نے یا رسول اللہ جدا نام تسی آپ رکھ دیو
کسے ہور دی کی مجال ہے دا انکار کرے۔ اے میرے آقا سانو خوشی ہے ساڈے لال دا نام تسی آپ رکھے آئے، انہوں کھٹیاں بھی آپ دیتیاں نے۔ قربان جاواں میرے آقا محمد عربی صلی اللہ علیہ وسلم اتنا پیار کر دے نے اپنے نواسے دے نال۔ جناب والا ایک مرتبہ میرے آقا اپنے گھر دے اندر نے نال نال گھر سن حضرت فاطمہ دا اور میرے آقا دا، اپنے گھر دے اندر حضرت حسین دے روون دی آواز آئی ہے۔ میرے آقا اپنے گھر دے اندر موجود نے، آپ نے حضرت حسین دے روون دی آواز سنی ہے۔ میرے پیغمبر جلدی جلدی اٹھے نے، اپنی بیٹی فاطمہ دے گھر آئے نے، آ کے فرما دے نے نی دھیے نی بیٹی فاطمہ خیال کیتا کر میرے حسین نو روون نہ دیتا کر، میرا حسین روے تے میں محمد دے دل نو تکلیف ہوندی ہے۔ میرے حسین نو روے نہ دیتا کر، میرے حسین نو تکلیف ہوئے میں محمد نو تکلیف ہوندی ہے۔ میرے آقا محمد عربی صلی اللہ علیہ وسلم جس حسین نو قرآن سکھاندے نے، جس حسین نو اپنی مبارک زبان دے نال دعاواں سکھاندے نے، وہ حسین کتنی شان والا ہے۔ میرے قابل احترام بزرگوں اور دوستو، اس واسطے تے اسی اپنے آپ نو حسینی آکھدے ہاں کہ حسینی کردار ساڈے کول ہے۔ میرا پیر حسین قرآن والا ہے، آکھو پیر حسین قرآن والا ہے، قرآن تواڈے میرے کول ہے۔ میرا پیر حسین نماز والا ہے، پیر حسین نے نماز سکھائی ہے، نماز تواڈے میرے کول ہے۔ میں کیوں نہ آکھاں اے حسین حافظ حسین قاری، حسین میرا ہے یا کہ تیرا، حسین حافظ حسین قاری، حسین میرا ہے یا کہ تیرا۔ جناب والا حضرت حسین نے اپنے نانے دے کولوں قرآن سکھیا، میدان کربلا آ گیا۔ میدان کربلا دے اندر کوفیاں نے غداری دے نال پیر حسین نو خط لکھ لکھ کے بلا لیا۔ حضرت حسین میدان کربلا دے اندر پہنچے، آپ نے دیکھیا کوفی غداری دے اندر نے دغا بازی کی تھی، منافقت کی تھی، لیکن میرے پیر حسین نے فرمایا کوفیو تسی غداری دا کی تھی پر میں نبی دا نواسا ہاں، علی دا خونا بزدلی میں بھی نہیں کر سکتا۔ ابن زیاد دا لشکر آ گیا، سمر کہنے لگا حسین انج کرو یزید دے ہاتھ بیعت کر لو، تانوں بھی چھوڑ دیتا جائے گا، تواڈے خاندان نو بھی چھوڑ دیتا جائے گا۔ میرے پیر حسین نے فرمایا اے ابن زیاد، اے یزید دے لشکریو، ایک گل اپنے ذہن دے اندر بٹھا لو، میں علی دا خونا، میں زہرا دا دودھ پیون والا حسین ہاں، میں رحمت للعالمین نبی دا نواسا ہاں، یہ اندر کوئی شک نہیں، میں تواڈیاں گلاں من لیندا، لیکن میرے ابے نے مینوں سبق سکھایا ہے جتھے گل حق تے باطل دی آ جاوے اوتھے ڈٹ جانا قبول ہے، اوتھے جان دے دینی قبول ہے، باطل دے سامنے سر جھکاون دی اجازت میں باطل دے سامنے جھک سکدا نہیں، اس واسطے کہ میرے ابے دا سبق ہے۔ میں اپنے ابے نو ویکھیا پتر اپنے پیواں دے کولوں سبق حاصل کردے ہوندے نے۔ حضرت حسین نے فرمایا او ابن زیاد تے لشکریو، شمر لئین تے شمر دے ساتھیو، گل سنو، میں اپنے ابے نو ویکھی آئے ابو بکر صدیق دے دروازے تے، میں اپنے ابے نو ویکھی آئے عمر فاروق دے دروازے تے، میں اپنے ابے نو ویکھی آئے چچا عثمان دے دروازے تے میں ابے دے کولوں پوچھی آئے اے میرے ابا تسی نبی پاک دے داماد بھی ہو، نبی پاک دے چچا زاد بھی ہو، تے خلافت دے منصب تے آپ کیوں نہیں آئے، نبی دے مسلح تے آپ کیوں نہیں آئے؟ تے میرے ابے نے ابو بکر دے ہاتھ تے ہاتھ رکھ کے دسیا او میرے حسین میں ابو بکر نو حق مندا ہاں، حق نہ مندا ہوندا علی کٹ تے جاندا پر ابو بکر دے ہاتھ تے ہاتھ نہ رکھدا۔ اج میں ابو بکر دے ہاتھ تے ہاتھ رکھ کے تینوں سبق دے کے جا رہا ہاں، جڑا حق ہوے او دے ہاتھ تے ہاتھ رکھ دینا ہے تے جڑا حق نہ ہوے او دے سامنے ڈٹ جانا ہے۔ میرے ابے نے ابو بکر دے ہاتھ تے ہاتھ رکھیا،
عمر دے ہاتھ رکھیا، عثمان دے ہاتھ رکھیا۔ اج اگر علی دا خون یزید نو حق مندا او دے ہاتھ رکھ دیندا، لیکن حق نہیں منیا، اس واسطے میں کٹن واسطے تیار ہاں، ہاتھ بیعت کرن واسطے تیار نہیں ہاں، اور قیامت تک آن والے لوگاں نو سبق دے کے جا رہا ہاں کہ کٹا کر گردنے بتلا گئے کربلا والے، کٹا کر گردنے بتلا گئے کربلا والے، باطل کے آگے جھک نہیں سکتے خدا والے۔ میں کٹ سکتا پر باطل کے سامنے جھک نہیں سکتا۔ میرے قابل احترام بزرگوں اور دوستو، پیر حسین میدان دے اندر آئے، آپ دا سارا کنبہ شہید ہو گیا، 72 یار جڑے چل کے آ سکتے سن وہ بھی آ کے شہید ہو گئے، جڑے چل کے نہیں سن آ سکتے میرے پیر حسین نے ہتھاں پہ اٹھا کے قربان کر دیتے نے۔ کوئی انج نہ آکھے نبی دے نواسے نے ڈر کے پیچھے ہٹن دی کوشش کی آئی، کوئی انج نہ آکھے نبی دا سامنا، نبی دا نواسا باطل دے سامنے جھک گیا ہے۔ 72 یار قربان کر دیتے، ایک اللہ والا آتا ہے نا، پھر بھی میرا پیر حسین میدان کربلا دے اندر، میدان کارزار دے اندر شیر بن کے کھڑا ہویا ہے۔ 72 یار انصار دے گل تے چلی ہوئے تیغ جفا دی، 72 یار انصار دے گل تے چلی ہوئے تیغ جفا دی، اکبر اصغر قاسم دی ہوئے سامنے لاش بھرا دی، آکھے سجدے وچ میں شہید ہوا انجے دل حسین دیا دی۔ میرے پیر حسین نے انہاں لاشاں سامنے رکھ کے بھی ہائے وائے نہیں کیتی، بے صبری نہیں کیتی، بلکہ میرے پیر حسین نے آکھیا میں میدان کربلا دے اندر انہاں شہیداں تے فخر کر رہا ہاں جنہاں نے میرے نانے دے دین دی لاج رکھ چھوڑی ہے۔ میرے قابل احترام بزرگوں اور دوستو، میرے پیر حسین نے اپنے دشمن نو مخاطب ہو کے فرمایا، او میرے دشمن ذرا ٹھہر جا، مینوں پتہ ہے تو انعام دا طالب ہے، پر میں بھی انعام دا طالب ہاں، لیکن ایک گل یاد رکھی، تیرے میرے انعام دے اندر فرق بڑا ہے، تیرا انعام یزید کو لے، میرا انعام رب مجید کو لے۔ انعام تو ہی لینا ہے، انعام میں بھی لینا ہے، تو سر کٹ کے انعام لینا ہے، میں سر کٹا کے انعام لینا ہے، اس واسطے کہ میرا ایمان ہے شہادت رب دا انعام ہے۔ بولو شہادت رب دا، مرے اگر تو شہید ہو، مارے اگر تو غازی ہو، مرے اگر تو شہید ہو، مارے اگر تو غازی ہو، یہ وہ راہ ہے جس میں ہر طرح سے سرفرازی ہو۔ میرے پیر حسین نے فرمایا ذرا ٹھہر جا، مینوں ایک کم کرن دے۔ شمر کہنے لگا حسین کیڑا کم؟ میرے پیر حسین نے فرمایا میرا نانا بڑی عظمت والا ہے، میرا بابا بڑی عظمت والا ہے، مینوں اپنے نانے دا پڑھیا ہویا سبق دہراون دے، مینوں اپنے ابے دے کول سکھیا ہویا سبق دہراون دے۔ کسی اللہ والے نے آکھیا نا علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو، علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو، چلے خنجر کرے سجدہ عبادت ہو تو ایسی ہو، چلے خنجر کرے سجدہ عبادت ہو تو ایسی ہو۔ میرے پیر حسین نے اپنے دشمن نو مخاطب ہو کے فرمایا میرا دشمن ذرا ٹھہر جا، میں اپنے ابے دے کولوں سکھیا ہے، میرے ابے نے مینوں نماز پڑھنا سکھایا ہے، ذرا ٹھہر جا، میں اپنے چاچے دی درسگاہ دے اندر ایک سبق پڑھیا ہے۔ جس ویلے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر بند نے، جناب والا
मुहासरा होया है। हजरत अली ने अपने दोवें शहजादे दरवाजे ते खड़े कीते ने। ओ मेरे शहजादे हो, अपने चाचे दे दरवाजे ते पहरेदार बन के खड़े हो जाओ, सबक सीखो अपने चाचे दे कोल। कल अगर इंज दा वक्त आ जावे तो की करना है। हजरत हुसैन हजरत उस्मान दे दरवाजे ते खड़े होए ने। 40 दिन गुजर गए, पानी भी बंद है, जनाबे वाला खाना भी बंद है। ना पानी अंदर आन देंदे ने, ना खाना अंदर आन देंदे ने। किसी ने पूछया, ए हजरत उस्मान 40 दिन जो गुजर गए ने, ना पानी अंदर आ रहे आए, ना खाना अंदर आ रहे आए, ते गुजर किवें होंदी पई है? ए दिन किंजे गुजरदे पे ने? कुर्बान जावा लोगो। ए हजरत उस्मान की फरमाते ने, आपने फरमाया लोगो, जेड़े वेले मैनू भुख तंग कर दी है, मैं नमाज शुरू कर देंदा वा। ए नमाज मैं पढ़दा वा, भुखा मेरा रब दूर कर देंदा है। जिस वेले प्यास तंग करे, फरमाया जेड़े वेले मैनू प्यास तंग करे, मैं कुरान दियां तिलावतां शुरू कर देंदा वा, मैं कुरान दी तिलावत करदा वा, मेरा रब मेरियां प्यासां दूर कर देंदा है। ये जनाबे वाला हजरत हुसैन इया सबक ता सिखदे पे ने। इसी वास्ते दा हजरत अली ने पैरे ते खड़ा कीता होया है। मेरे पुत्रो, अज सबक पका लो, औखे वेले दे अंदर किवें दिन गुजारने ने। हजरत हुसैन रजी अल्लाह तआला अन्हु अपने दुश्मन नू मुखातिब होके आखदे ने, ओए जरा ठहर जा, मैनू वो सबक दोहरावन दे, मैं जेड़ा अपने चाचे दे कोलों सीख के आया वा, जेड़ा अपने अब्बे दे कोलों पढ़ के आया वा, जेड़ा सबक मेरे नाने दे कोलों आया है, वो सबक मैनू दोहरान दे। हजरत हुसैन ने फरमाया, मैं रब दे सामने सजदे करदा वा, मैनू रब दे सामने सजदा अदा कर लेन दे, ताकि मेरे नाने नू ताना ना मिले। ऐ आमना दे लाल, तुहाडा नवासा आखिरी वेले रब दे सजदे छोड़ के आया है, मेरे नाने नू ताना ना मिले। ओ मेरे बल कसर दे गयूर मुसलमानों, अज दा मुसलमान नमाज दी परवाह नहीं, हर शय दी सहूलत मौजूद है, रब नू याद नहीं करदा। जरा वेख नबी दे नवासे नू, मैदान करबलाए तफदी हुई रेत, दुश्मन दे तीर आंदे पैन, तलवारां चलदियां पईयां ने, लेकिन नबी दा नवासा आखदा मैनू नमाज पढ़न दे, मैनू रब दे सजदे अदा कर लैन दे। हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु मैदान करबला दे अंदर खड़े होए, अल्लाह दी नमाज शुरू की है, रब दे कुरान दियां तिलावतां शुरू कीतियां ने। दोस्ता, इस औखे वेले दे अंदर अल्लाह वाला आखदा है ना, ऐसी नमाज फिर कैसी बेमिसाल नमाज होएगी। एक बंदा आखदा है ना, नमाज पढ़न दा सानू वल सिखाया ते वाह सैयद बड़े शाना, नमाज पढ़न दा सानू वल सिखाया ते वाह सैयद बड़े शाना, नमाज तेरी नो वेख के सैयद गई धुम पईए आसमाना, ते आखिरी सजदा वेख के तेरा ते खुश पे होंदई नाना। अज छोड़ नमाज मुहिब सदवैंदिन, यारो फिर गया तौर जमाना। नमाज दी परवाह कोई नहीं, आखदा की है मैं हुसैनी हाँ। कुरान की परवाह कोई नहीं, आखदा मैं हुसैनी हाँ। हुसैनीयत किस दा ना है? नमाज पढ़न का नाम हुसैनीयत है, कुरान की तिलावत का नाम हुसैनीयत है, बातिल के सामने डट जावन का नाम हुसैनीयत है, हाँ दुश्मन के सामने खड़े हो जाना हुसैनीयत है। मेरे काबिल एहतराम बुजुर्गों और दोस्तों, मुश्किल वक्त के अंदर सबर का दामन न छोड़ना हुसैनीयत है। मेरे पीर हुसैन ने आखिरी वक्त रब के सामने सजदे अदा कीते, अल्लाह की नमाज पढ़ी, कुरान की तिलावत की थी, और तिलावत कर दिया होया, नमाज पढ़ दिया होया, मेरे पीर हुसैन ने जामे शहादत पी लिया। शहादत रब का इनाम है, मेरा ईमान है पीर हुसैन इनाम लेके कामयाब हो गया। बलकसर वालों, मेरा हुसैन बोलो कामयाब हो गया।
میرا پیر حسین کامیاب ہو گیا. تے جڑا کامیاب ہوئے کامیاب ہون والیاں نو پٹیندا، بولو کامیاب ہون والیاں دا ماتم کریندا نہیں. جڑے پیر حسین دا ماتم کردے میں ان دعوت فکر دیندا کہ میرے پیر حسین نو پٹ نہیں کملا، او تا زندہ پاک شہید. میرے پیر حسین نو پٹ نہیں کملا، او تا زندہ پاک شہید. پٹ شمر لعین دی قسمت نو جنو گھاٹا ماز مزید. پٹ نہیں دا شمر دی قسمت نو پٹ. میرا پیر حسین تو واہ واہ دے قابل ہے. آکو میرا پیر حسین واہ واہ دے قابل ہے. یا ساڑے علاقے دے اندر جڑا بندہ کامیاب ہوئے قسم خدا دی انہوں ہائے ہائے نہیں کر دے، انہوں آدھے نے واہ بھائی واہ کیا بات ہے کامیاب ہو گیا. کسی دا پتر پاس ہو جاوے انہوں جا کے جس ویلے مبارک دین دین کی آخ دین ہائے تیرا پتر کامیاب ہو گیا. آدھے واہ بھائی واہ مبارک ہوئے تیرا پتر کامیاب ہو گیا. میرا ایمان نبی دا نواسا کامیاب ہے. آکھو نبی دا نواسا کامیاب ہے. علی دا بچڑا کامیاب ہے. زہرا دا لال کامیاب ہے. بلکسر والے ہو جڑا کامیاب ہوئے نو واہ واہ کرنی چاہیے. آؤ مل کے پیر حسین نو واہ واہ کریے پھر دعا کریے. جو دہکتی خاک کے شولوں پہ سویا وہ حسین. آکھو واہ حسین. سارے مل کے آکھو واہ حسین. جنہ دا ایمان آکھو واہ حسین. جو دہکتی خاک کے شولوں پہ سویا وہ حسین. جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا وہ حسین. جو جواں بیٹے کی میت پر بھی نہ رویا وہ حسین. واہ حسین واہ حسین واہ حسین. گل افشاں ہے اب تک تیری ہمت کا باغ، آندھیوں میں بھی جل رہا ہے اب تک تیرا چراغ. انشاءاللہ حیات باقی ملاقات باقی. دعا ہے پروردگار عالم اسا سارے انو صحابہ اور اہل بیت کا غلام بنائے. حضرت امام حسین نے سانو جو سبق دیتا اللہ اس سبق یاد کر جو عمل کرنے کی توفیق نصیب فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. ربنا اغفر لنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. اے اللہ اس پروگرام کو عبادت میں قبول فرما. سارے محترم سارے انتہائی مہربان بزرگ مولانا صفی صاحب اللہ کی محنت کا اس عبادت میں قبول فرما. اللہ پورے علاقے کے اندر ان کی محنت اللہ کی کاوشاں اپنی عبادت میں قبول فرما دے. اللہ اپنی شان کے مطابق اجر نصیب فرما. اللہ اس محفل کے اندر جتنے لوگ تیرے دین کی بات سننے واسطے آئے ہیں، صحابہ رضوان تصویر بیان کرنے واسطے سننے واسطے آئے ہیں، اللہ نے قبول فرما. ان کے گھر میں آباد فرما. مال جانا سبب برکت نصیب فرما. اللہ روز قیامت اپنے نبی کی شفاعت کا مستحق بنا. اللہ صحابہ اہل بیت کے قدموں میں درجہ نصیب فرما. اللہ صحابہ اہل بیت کی غلامی نصیب فرما. اللہ اپنے نبی کی تابعداری نصیب فرما. صحابہ